سبسکرائب کریں حافظ جمال ساؤنڈ چینل کو اور دبائیں بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن حاصل ہو سکیں۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. اچھی آواز میں درود شریف پڑھ لو. والصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. عاشق دی ہر صدا سرکار جان دے. سبحان اللہ سبحان اللہ. عاشق دی ہر صدا سرکار جان دے. کی چاہیے سرکار جانے. عاشق دی ہر صدا سرکار جان دے. صدیق دی وفا دعوی وفا وچ ریاکاری ہو سکتی ہے، دکھلاوا ہو سکتا ہے، ملاوٹ تصنع دو نمبری ہو سکتی ہے. یہ پاک تے مقدس ہستیاں نے جنہ دی وفا مسلح میں، جنہ دی وفا نو اللہ دے قرآن نے بیان کیتا ہے، محمد دے فرمان نے بیان کیتا ہے. میرے نال اگر تھوڑا جا گنگنا لو تے سکون مل سے، ایمان تازہ ہو سے، ختم دور ہے. صدیق دے وفا فاروق دی ادانو. صدیق دے وفا صدیق دے وفا فاروق دی عثمان دی حیا سرکار جان دے. آکھو عاشق دی ہر صدا نو سرکار جان دے. ہجرت دی رات کمال علامہ صاحب کیا بات. ہجرت دی رات اپنے بستر تے کیوں لٹایا. ہجرت دی رات اپنے بستر تے کیوں لٹایا. آکھو اپنے بھرا علی نو سرکار جان دے.
کے بیٹھو اسا ہون کھاونا ہے پریشان تو سانو ہونا چاہیے سبحان اللہ ذرا زور سنو ہجرت دی رات اپنے ہجرت دی رات اپنے اور بستر تے کیوں لٹایا ہجرت دی رات اپنے بستر تے کیوں لٹایا اپنے سرکار جان دے عاشق دی ہر صدا سرکار جان دے 40ویں دا اس سال سوال دا پروگرام ہے مشکوراں استاد محمد شفیع صاحب دا جنہوں نے آپ صاحب دے تھرو حکم ارشاد فرمایا ساڈی خوش نصیبی ہے کہ سانو یاد فرماندے نے حکم دیندے نے کچھ بولن دا بیان کرنے دا موقع نصیب ہوندا ہے ساریاں استاداں دی دعاواں دا صدقہ ہے انہاں دی محنت ہے انہاں دا یہ فیضان ہے دعا کرو کہ اللہ قیامت تک یہ جڑا قرآن دا فیض ہے اس گھر دا جاری و ساری فرمائے ساڑیاں زندگیاں دے اندر اگر جڑے اسا 2 3 4 سال باغ علی مسیت گزارے نے نا محمد اصغر صاحب حافظ مریاض صاحب استاد افضل صاحب جڑے اساں پیریڈ استاداں کول گزارے ہے 2 سال دا کسی نے 3 سال دا کسی نے 4 سال دا اگر ساڑی 40-45 سال زندگی چوس نو منفی کر دیتا جائے کر دیتا جائے تے موڑ اسی زیرو ہاں کیونکہ استاداں دا گرانا ہوندا نا توید لکھن والا تے تانوں بڑی گل چنگی لکھنی ہے کالے چٹے دم درود کریں دے تو بڑا خوش کیونکہ نہ ساری زندگی قرآن پڑھایا 2 نمبر ہی نہیں کیتی کرا کو سبحان اللہ اگر ساڈی زندگی دے اندر 2 3 سال نہ ہوندے آج اساں یا بھیڈاں چراونیاں یا کداں ہتھاں تے ہونا جھڑکاں بھی جلنیاں تے گال بھی جلنیاں یہ صدقہ الحاج الحافظ استاد الفاظ حافظ روائی سلطانی صاحب رحمت اللہ علیہ دے جتیاں دا کہ انہاں دے جوڑیاں دا صدقہ ہے کہ آج جتھے بینیاں لوگ سانو تھلے نہیں بان دے بڑے بڑے پگڑیاں لے تھلے بیٹھے ہوندے نے سانو سائیں شراندی بان دے نہیں استاداں دی مہربانیاں نے تے نمک حلالی وہی ہوندا ہے کہ جڑا ہمیشہ جتوں کھائے او دے گائے او یاد رکھے یہ انہاں دی مہربانیاں نے اسی دعا ہی کر سکنے ہیں کہ اللہ کریم انہاں دی قبر نو جنت دے باغاں وچ باغ بنائے اس مرحومہ واسطے اسی دعا لیے اکٹھے ہوئے اللہ انہوں نے جنت الفردوس وچ اللہ مقام عطا فرمائے سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ ساجدہ سیدہ کائنات خاتون جنت حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ جنت وچ آپ دی کنیزاں وچ انہاں دا شمار فرمائے اللہ ساڈی ماں جی استاداں دی اہلیہ محترمہ جڑے سانو بڑا پیار کردیاں بڑے دعاواں دے نال نوازیاں اللہ انہاں دی کامل اور بے حساب بخشی فرمائے اس خاندان دے نال جتنے احباب حالت ایمان اس دنیا تو گئے نے اللہ سارے دی کامل اور بے حساب بخشی فرمائے میرے تو قبل میرے استاد بھائی نے نہ بڑا سونا پڑھے ہے اور بڑا اعلیٰ پڑھے ہے اور صرف ایکو کمی ہے باقی کوئی کمی نہیں ہے کاش آئی ساڈے جنہاں دی دعاواں دے نال اسی اپنے اس سٹیج تے پہنچیاں اگر اج وہ موجود ہوندے سانو پتہ ہے کہ اسی دے شبینیاں دور وچ انہاں دے سامنے چنگی منزل تے پڑھیا چنگی نصور نال نعت تے پڑھیا تو ساداں دے اکھاں وچ اتھرو کدے نہ سکے بس اس ایکو چیز دی کمی ہے کہ اج استاداں دا سایہ ساڈے سار تے ظاہری صورت وچ نہیں ہے بہرحال انہاں دا فیض ہے قرآن دا فیض ہے قیامت تک جاری و ساری رہنا ہے اللہ میری تہاڈی سارے دی حاضری قبول فرمائے ٹائم نوٹ کر لو صرف فون تو لے کے آخر تک آدھا گھنٹہ میں صرف بیان کرنا ہے پچھلا ٹائم وچ کوئی حضرات گرامی جڑا بھی اس دنیا تو آیا ہے
اللہ نے انہوں گلیا وہ پکا رہن واسطے ہمیشہ رہن واسطے نہیں آیا انہیں اتھو واپس بولیے جاؤں نہ جانے کتنے ایسے احباب ایسے جوان ایسے بندے جنہاں نو تسی میں چار پائیاں تے چاہ کے جنازے اپنے ہتھی اٹھا کے کندیاں تے لے جا کے جنازے پڑھ کے تے مٹی دے قبر دے حوالے کر بیٹھے ہیں ایک کرا میں رسول کریم علیہ السلام دی امت تے بالخصوص کہ مرن تو بعد سانو ساڑیا نہیں جاندہ جلایا نہیں جاندہ اس دی زندگی وچ بھی اس نو اسلام دی وجہ تو صحب اسلام دی وجہ تو رب نے عزت دے نال نوازیا جدوں اے جسم وچوں ظاہری طور تے روح پرواز کر جاندی اللہ نے مرنے تو بعد بھی اس نو عزت دے نال نوازیا حضرات گرامی مرنا سارے پر موت سارے دی ہکو جائی بولو تھوڑا تھوڑا بولتے رہو نہیں تو ادھا گھنٹے تو 60 منٹ ہو جاؤنے مرنا سب نے موت سارے دی ہکو جائی بولو مرنا سب نے موت سارے دی کافر دی موت ہو رہے منافق دی موت ہو رہے گستاخ دی موت ہو رہے بے ایمان دی ہو رہے عام گنہگار دی ہو رہے نیکوکار دی ہو رہے ولی دی ہو رہے کتب دی ہو رہے غوث دی ہو رہے ابدال دی ہو رہے صحابہ دی موت دا ہور عالم ہے نبیاں دے سردار دی موت دا ہور عالم آجڑے بیلی آندے نے بسارے مرنا لے مر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حضرات گرامی آجڑے بیلی آندے نے کہ سارے مرنا لے ہکو جائے نے سارے ہکو جائے نہیں ہیں اللہ سونے نے قرآن ارشاد فرمایا جدو پاک رسول دے سچے غلامہ دی باری ہوندی ہے نا اللہ فرماندا ہے یا ایتھا النفس المطمئنہ ادو آڈر ہوندا ہے حکم ہوندا ہے کیا نفس مطمئنہ الی ربک راضیۃ مرضیہ لوٹ آ جا اپنے رب وال آ جا اپنے رب وال آ جا اپنے رب وال اس حال وچ کہ تیرا رب تیرے تے راضی اور تو رب تے راضی فادخلی فی عبادی داخل ہو جا اللہ دے بندیاں وچ وادخلی جنتی داخل ہو جا اللہ دی جنت وچ سارے مرنے والے ہکو جے نہیں ہوندے حضرات گرامی توجہ کرو تیرے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام مدینہ شہر صحابہ آندے نے زور دا ٹائم ہے اس صحابی دا وصال ہویا کیڑا ٹائم ہے اچھی بولو مدینے بازار باہر نکلے اچانک موت آ گئی صحابہ نو پتہ چلیا چار پائی اٹھایا حوالے دا ذمہ دار میں ہاں گل صحیح نہ آوے تاں وی ذمہ دار میں ہاں تیرے تے میرے کریم لجپال آقا صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے انہوں منجی دے چاہ کے گھر لائے گیا ہے زور دا ٹائم مدینے میں شور پہ گیا منادی ندا کردہ اعلان ہو گیا کہ نبی علیہ السلام دا فلاح غلام جڑا ہے اس دنیا تو رخصت کر گیا جس طرح عادت ہونی بیویاں بندے نے اکٹھے ہونا افسوس کرنا تعزیت کرنی انہاں دا ویڑا سارا غم دے نال بھرے ہویا ہے رش ہجوم میں پیر رکھن جا کوئی نہیں کو رو رہیا کو کچھ آخریا کو کچھ آخریا تو جو ہے تقریر شروع ہے صحابہ آندھن اللہ دی قسم اسے اپنی اکھاں دے نال ویکھے ہے کہ او دا لاشا چار پائی تے وجود جسم او دا چار پائی تے جویں میت دے اوتے سی کپڑا پانے آپ سر تو لے کے تے چہرے تک او دا جڑا وجود ہے او کپڑے دے نال چادر دے نال کھیس نال ڈھکے ہویا ہے چہرہ او دا چھپے ہویا ہے صحابہ آندھن جدوں بیویاں نے رونا شروع کر دیتا نا تے اساں ویکھے آوے او دا کپڑا تھوڑا تھوڑا حرکت پیا کردا ہے سمجھ کونے لگی سارا تیل لگے حافظ اسکر صاحب نے کاٹ دیتا ران دیکھا سر میرے بھائی عمر یاد نے کاٹ دیتی اور چیز میرے کول تے ہے کوئی نہ کہ جڑا میں تو دوبارہ جڑا نا کرنٹ دیواں انرجی تواڈے وچ بھرا اللہ تواڈے ذوق نو سلامت رکھے صحابہ آندے نے کہ عورتاں رو رہی نے غم دی کفیت کہ حضور دا صحابی اس دنیا تو چلا گیا ہے ویندے کینے کہ پیرا تو لے کے سر تک چادر ہے وجود پورا جڑا ڈھکے ہویا ہے اس صحابی رسول دے وجود حرکت کر رہی ہے چادر ہل رہی ہے زبان حرکت کر رہی ہے لگتا ہے جویں کوئی بندہ جڑا مٹھیاں گلاں پیا کردا ہے صحابہ آندے نے کہ سانو شک بھی آ کہ ہو سکدا ہے ظاہری حالت زندہ ہوئے تے سانو پتہ نہ ہوئے تے اساں اینو مردہ بنا چھڈیا میت بنا چھڈیا ہے
آندے نے حقیقت گل ہے کہ دنیا تو تے وشال ہو گیا ظاہری طور تے دی روح جس جسم تو نکل گئی ہے لیکن جدوں اسے دے منہ تو کپڑا ہٹایا نا تے او دے منہ دے وچوں لباں وچوں جڑی آخری گل ہے جڑی اسی اپنے کناں دے نال سنی تے مڑ اس نوں نوٹ کیتا تے محدثین نے کتاباں جو بیان کیتا کہ او بوانگے دول اسبات دی گواہی پہ دیندا ہے آندا رب کعبہ دی قسم ہے جے دے قبضہ قدرت وچ میری جان ہے میں مر کے بھی گواہی دینا کہ محمد اللہ دا رسول بھی ہے آخری نبی بھی ہے اللہ کیا بات واہ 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 علامہ صاحب سلامت رہو زندہ باد جڑے کانے بہنگے جڑے ودے نے کوئی نبی بنے ودا ہے کوئی رسول بنے ودا ہے کدی آندا میں عیسیٰ کدی آندا میں جناب مادیاں کدی آندا میں محمد کدی آندا میں احمد میرے حضور دے صحابہ نے ظاہری وصال تو بعد بستر موت تے پہ کے جنازے والی منجی تے لیٹ کے بھی اس بات کا اعلان کیتا ہے کہ رسول تو بعد نہ کوئی نبی ہے نہ کوئی رسول ہے آخری رسول بھی حسین دا نانا ہے آخری نبی بھی حسین دا نانا ہے بیان تیاری کر کے آیا تیاری ساڈی ہر ویلے نہیں کیونکہ ساڈی ہر ویلے نہ کانے دے نال واہ رہی انہاں بہنگے نال واہ رہی جے استاداں دے دعائیں صدقہ پیر سیال دا سانو پیر بھی او ملے نے جڑے نہ بوٹی دے نیڑے جاندے نہ بھنگ پیندے نہ 5-5 کلو کڑے پائے ہوندے نہ لویا پائے ہویا ہے جنہ ساری زندگی یا اللہ دا قرآن سنایا یا محمد دا فرمان سنایا میرے شیخ طریقت امیر شریعت حضور خواجہ حمید الدین سیالوی رحمت اللہ علیہ آپ نے جنرل ضیاء نے آکھیا کہ حمید الدین میں وقت دا صدر بھی ہوں تے جنرل بھی ہوں پورے ملک دی کمانڈ میرے ہاتھ وچ ہے اس وقت اس ملک دے اندر میرے تو ود کے کوئی طاقتور آدمی نہیں ہے اے قمر الدین دے لفظ جگر زندگی دے اندر تن کسے شاید لوڑ پوے کوئی بھی مطلب ہوئے کوئی بھی حاجت ہوئے کوئی بھی مشکل ہوئے جنرل ضیاء نے ایک بار فون چکرے ہوئے تھوڑی مشکل بھی حل کر دیسا تھوڑی حاجت بھی پوری کر دیسا میرے شیخ کامل وجہ دے جا گئے فرمایا جنرل تے اپنے گھر صدر تے اپنے گھر تیری کرسی عارضی ہے ساڈی کرسی سیٹ ہمیشہ تو بیٹھے صدر دی کرسی سے میں بیٹھا سیال دی قبر تے میں خواجہ شمس العارفین دی صدر قبر تے سجادہ نشین سانو دنیا دارا دی ضرورت نہیں تیرا کو کم ہوئے تیری حاجت ہوئے تیری مشکل ہوئے آ سیال دے دار تے تیری مشکل بھی ٹلے گی تیری حاجت بھی اللہ سونا پوری کرے اسی اونا لوکاں دے منن والے ہاں جنہ سانوے ہر جا ہوتے گلی گلی نگر نگر طرح سندہ لوگو میرے پیر سیال شیخ کامل ہر جا دی اعلان کر دیا کہ رسول اللہ نو صرف نبی تے رسول مننا کافی نہیں ایک گانے جڑے نا جنا سی کلمہ پڑھنے اللہ دے نبی نو نبی بھی مننے تے رسول بھی حافظ محمد اسکر صاحب جملہ دین لگا اجازت ہے اسی حضرت موسیٰ نو نبی کوئی نہیں مندے رسول نہیں مندے نوح نو نبی نہیں مندے آدم نو نبی نہیں مندے عیسیٰ نو نبی تے رسول مننے آگے کوئی نہیں مندے داؤد نو نبی مننے سلیمان نو نبی مننے یعقوب نو نبی بلکہ ساڈا ایمان ہے 100 لاکھ نبی رسول کموں پیش جڑے نے انہاں وچوں ایک دا بھی انکار کیتا جائے بندہ مومن حافظ صاحب ایک جملہ دینا چاہنا وا انہاں کہانیاں دی گلاں وچ نہیں ہونا تو جو جڑے موسیٰ نو منن او اپنے آپ نو یہودی اخوان دین جڑے موسیٰ دا کلمہ پڑھ دین عیسیٰ نو منن والے کلمہ پڑھنے والے عیسائی اخوان دین اسی موسیٰ نو حق مننے عیسیٰ نو حق مننے لیکن نہ یہودی بنیا نہ عیسائی بنیا میں تو گل بڑی وزنی کر رہی ہوں تو سمجھی نہیں گل انہاں کہانیاں نو آکھو جویں اسی عیسیٰ نو من کے عیسائی نہیں موسیٰ نو من کے یہودی نہیں بنے انجے تسی محمد دا کلمہ پڑھ کے بھی مسلمان کوئی بھی بنے وجہ کی ہے کہ مسلمان بنن واسطے حسین دے نانے نو آخری رسول مننا بھی ضروری ہے آخری نبی مننا سارے مرنے والے ایک ہو جائے نہیں
صحابہ وہ نے جنہ مر کے بھی ختم نبوت دیں حضرت عبداللہ ابن عباس مفسر اول سید المفسرین رئیس المفسرین قاضی شراء اللہ پانی پتی تفسیر مظہری دے اندر حافظ محمد اسر سلطانی صاحب توڑا حافظہ بڑا تیز ہے اللہ تو اکھا نہیں دیتی ہیں دماغ تو بڑا دیتا ہے ایسے آج دیتا سورۃ الفجر دی آخری جڑے دو تین نیتہ نے دی تفسیر دے اندر قاضی شراء اللہ پانی پتی فرماندے نے کہ حضرت عبداللہ ابن عباس کا طیف شہر دے وچ وصال ہویا ہے کتھی ہویا ہے اچھی بولو طیف شہر جڑا ہے یہ بڑا ٹھنڈا علاقہ ہے سرسبز علاقہ ہے اور اچھا علاقہ ہے عبداللہ ابن عباس کا طیف دے اندر وصال ہویا صحابہ نے غسل دا انتظام کیتا کفن دا انتظام کیتا جنازہ ہو گیا قبر تیار ہو گئی قبر تیار ہو گئی تکبیر دارہ رسالت دارہ خلافت دارہ حیدری قبر جدو تیار ہو گئی جنازہ پڑھی گیا چار پئی قبر تے آ گئی صحابہ آندے نے کہ جدو اساں انہاں دا جسد خاکی میت نو قبر دے حوالے کیتا اسی اپنی اکھاں دے نال ویکھیا ہے کہ انہاں دے کفن وچ ایک سفید رنگ دا کبوتر پرندہ ہے تو جو ہے جڑا انہاں دے کفن وچ داخل تے ہو رہی ہے داخل ہوندا ویکھیا ہے جاندا نہیں ویکھیا دوجی گل فرماندے جدو اسی مٹی پاندے پے ایسے نا ادو قرآن دی تلاوت دی آواز بھی آ رہی ہے اچھی بولو آواز کیڑی آ رہی ہے جو جو قبر تے مٹی پانے جو قبر تے مٹی پانے قبر دی تیاری کر رہے ہیں عبداللہ ابن عباس سے مڑا مٹی پہ گئی لیکن قبر چواز کیڑی آ رہی ہے اللہ دا قرآن پڑھی رہی ہے صحابہ آندن قرآن پڑھن والے دی آواز بھی آ رہی ہے تلاوت بھی سنی جا رہی ہے پڑھن والا نظری کوئی نہیں آندا بڑی درد بھری آواز ہے مٹھی آواز ہے عربی لبو لہجے تلفظ بھی چنگے نے قرآن دی تلاوت بھی سنی ہے پر پڑھن والا نظری کوئی نہیں آواز کیڑی آ رہی ہے یا جنگ دے باب امام العارفین امام العاشقین امام المتقین حضرت سخی سلطان بو رحمت اللہ علیہ فرمانے لے ثابت صدقی اللہ تو مدینے لے جا بولو جا فرمانے لے ثابت صدقی کدا
اے کلمہ پڑھنے والے دی شان ہے، اے اونا دا مقام ہے جنہ اینا اکھا نال سونے پاک رسول دی زیارت کیتی ہے، جنہ کلمہ پڑھے ہے مرنے تو بعد اونا دی زندگی دا اے عالم ہے، خود حضور دا کی مقام ہوئے گا، خود حضور دے کی شان ہو، خود حضور دا کے مقام ہو۔ اگر مسئلہ حیات النبی نو چھیڑیا جائے تو وقت درکار ہے، صرف ایک روایت تیرے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے چچا زاد بھائی نے شک پدریر نے فضل بن عباس، اے نہ بولو کچھ بولو، فضل بن عباس عبداللہ بن عباس تے بھائی نے حضور دے پدریر نے چچا زاد بھائی نے صحابی رسول بھی نے فرمان دے جس روز نبی پاک علیہ السلام دا وصال ہویا، سناٹا چھایا ہویا، کفیت بدلی ہوئی ہے، جس دن کملی والے آقا علیہ السلام دا مبارک نورانی وجود جس سمجھا رہا ہے قبر دے حوالے کیتا گیا ہے، کتنے خوش نصیب وہ لوگ نے جنہ آخری ویلے بھی سونے رسول دی زیارت کیتی ہے۔ آج تیرے تے میرا کوئی پیارا بندہ، کوئی عزیز، کوئی محبت والا، کوئی رشتہ دار بندہ او دا وصال ہو جائے، او دا پتر، او دا بھائی، او دا عزیز دور ہوئے، بار بار فون پہ لوگ آندے میرے آن تک انتظار کرے آجے، میرے تو پہلا جنازہ نہ پڑھایا جے، اگر جنازہ پڑھ بھی لیا جے تو قبر دفنایا جے، میں اپنے باپ دا منہ ویکھنا ہے، کوئی آندا میں ماں دا منہ ویکھنا ہے، کوئی آندا میں اپنے ویر دا منہ ویکھنا ہے، میں آخری دیدار کرنا ہے، آخری ویلے اپنے پیارے دا مکھ ویکھ لاں، میں صدقے جاواں انہاں صحابہ دی عظمتوں، اے اس پاک رسول دی آخری ویلے دیدار پہ کر دینے، اس رسول دے چہرے دی زیارت پہ کر دینے، دے دی شان اللہ قرآن ارشاد فرمان گئے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَىٰ، جدی زندگی دے بارے اللہ فرمان گئے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، جدی عظمت چلا فرمان گئے الرحمن علم القرآن، جدی شان چلا فرمان گئے وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ، جدی شان چلا فرمان گئے یا ایُّہَا النَّبِيُّ إِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا، اے سونا نبی الحمدللہ والناس تائیں اللہ دے قرآن دے ایک قید جڑی ہے، یا اللہ دی توحید دا بیان ہے، یا سونے نبی دی رسالت دا بیان ہے، اس واسطے آر پہ کھڑی فرمان دے لیں شدہ مدان شدہ مدان و زیرہ زبدہ شان ہوتی وچ آیا شدہ مدان، ساتھ شاید رسول صاحب اس بات نو، اس لہج نو، اس زمین نو، ساتھ اصغر صاحب اس انداز نو، اس جانو اچھی طرح جان دے ہو شدہ مدان و زیرہ زبرہ و شان ہوتی وچ آیا و یا مالکا و خبر نہ کائی و خاصا
نعرہ خلافت، نعرہ حیدری۔ جناب فضل بن عباس فرماندے ہیں جدو رسول پاک دا منور تے مقدس تے پاک وجود قبر دے حوالے کیتے آندن آخری دیدار سونے رسول دا میں کیتے میرے تیرے کریم آقا دے لب مبارک ہل دے پینے حرکت کر رہنے آندن میں قریب ہو کے جدو کان لا کے سنے اللہ دا پاک رسول قبر جی دعاواں پہ کر دین اللہ میری امتی بخشش فرما دے اللہ میری امتی بخشش فرما دے اللہ میری امتی مغفرت فرما دے اللہ میری امت نو سلامت فرما دے اے دا ترجمہ سلطان العارفین دی زبان وچ کر کے دی اجازت چاہنیاں سخی سلطان بہو فرماندے نے بسم اللہ اوئے چھٹ سی آیا سارا حد بے حد درود میں بیتے جس دا پسارا میری اور آپ نے شب کی عادی قبول فرمائے اور محمد افراطی منزل آسان فرمائے وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ